ایڈی نکی عمرے رب دے راز نہیں اے او حضرت غوث پاک نان کے بھی آلہ سے داد کے بھی سمجھ آ رہی ہے تو بولو سبحان اللہ نان کے بھی آلہ نے تے داد کے بھی آلہ نے آؤ جلدی جلدی ایک بات داد کے بھی سناوا میں نو کامی جو فرما رہے تھا کہ او شیر بھی سنایا جے حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی پھپھو جان حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو جڑی دعا کر دیا ہے اللہ قبول کر رہے ہیں ایک بندہ پوری محفل ڈسٹرب کرتا ہے او بندہ اے ہی ہے جب میں تسی نہیں پریشان ہوئے ایک دم لوگ بڑے پریشان ہیں بارش نہیں ہو رہی ان زمین کے رضا کو بھی اٹھاؤ سجدہ اللہ لوگ پریشان ہیں نماز استسقاء بھی ادا کی دی جا رہی مرتا بھی بڑیاں دعاواں لوگ دن رات پہ کٹے ہیں بغداد جو بارش نہیں فصلیں خراب ہو رہی ہیں جانور پیاسے مار رہے ہیں لوگوں کو خیال آیا کہ اسا نے بڑیاں دعاواں کیتیاں نے تو چلیے نا سامنے سجدہ لگا رہی جا کے سجدہ کو دعا کروا کے لگے یاد رکھیے گا رب سندا ساریاں دیجئے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ شاہ رب جو نزدیک ہے نا سوندہ سارے دیجئے مگر ماندہ پیارے دیجئے بغداد لوگ لوڑ پہ تھے آکے حضرت غوث پاک دے پھپھو جان دا دروازہ کھڑکایا اے داد کے نے غوث پاک کدھر آئے ہو تے بغداد دے وڈیرے کہنے لگے اماں جی دعا بڑی کیتی ہے بڑیاں منتاں بڑیاں نمازاں پڑھیاں نے بارش والیاں بارش نہیں آ رہی تو ذرا تسی تھوڑا جہا ہور ہولا بولو سبحان اللہ کہنے لگے اماں جی دعا کریا جی کہ بارش آ جائے شروع کر لے لوگ کہنے لگے اماں جی اسی نے بڑی دیر ہوئی اماں جی دعا کرنا بارش ہی آ جائے اماں جی تسی دعا نہیں پہ کر دے اپنے کام کاج شروع کر لے حضرت غوث پاک دی پھپھو جان نے سارے بیڑے دی صفائی کر لئی جھاڑو رکھ کے اماں جان نے دعا لئی ہاتھ چک لے تیروں کے عرض کی دی ربا نہ میرو اپنے نمازہ دے مانی نہ اپنے حجہ دے مانی نہ زکاتہ دے مانی نہ میرو اپنے سجدے دے مانی ایک کوئی مانے تیرے نبی دی بیٹیاں میرے ایک کوئی مانے تیرے نبی دی آلام تیروں کے عرض کی دی ربا میرے بوئے تے بغداد دے وڈیرے آئے نے لوگ کہندے دعا کرے جے بارش آ جائے عرض کی دی ربا میں نے کہندی بارش بھیج دے ایک کوئی عرض کرنی ربا کہ جھاڑو میں پھیر دی دے تروں کا تولا دے جھاڑو میں پھیر دی دے ربا تروں کا تولا دے بغداد دے لوگ لکھ دے نے کہندے نے کہ اے اماں جی نے اجے اس طرح کر کے دعا واسطے چہرے تے ہاتھ نہیں پھیر دے تیرے تے چھم چھم بارش شروع ہو گئی تے لوگ کہندے نے اسی اپنے گھراں چ نہیں پہنچے تے بغداد دی گلیاں چ گوٹے گوٹے پانی پیا پھر میاں صاحب رحمت اللہ علیہ تعالی ارشاد فرماتے ہیں آل نبی آل نبی اولاد علی دی آل نبی دی اولاد علی دی صورت شکل نام لیا لکھ پاپ نرے دے تے میل اندر دی جان دی اے آل نبی دیئے تے اولاد علی آل نبی دی ہوئے تے رب کیوں نہ مننے گرامی قدر حضرات پتہ لگ گیا کہ نان کے بھی اللہ نے تے داد کے بھی اللہ نے اے تے ہو گئی نا ایک ایک گال نان کیاں دی تے داد کیاں دی آؤ ایک بات حضرت غوث پاک دی سناواں سنا دے ماں اچھا بولو سبحان اللہ سائیں توکل شاہ امبال کی رحمت اللہ علیہ
اپنے ملفوظات ارشاد فرماتے ہیں کہ بغداد دے قریب کوئی علاقہ سی تے اوتھوں دا نوجوان جوان ہویا نا، انہوں شوق پیدا ہویا کہ میں مرشد پھڑا کسی دا مرید بنا، اللہ کرے سارے انہوں پیدا ہوئے، میں کوئی مرشد تلاش کرا مگر کو دے اپنے دل میں کچھ شرطہ بھی رکھ لیں کہ میرا پیر کیویں دا ہوئے گا۔ پہلی شرطوں نے ساریاں چنگیاں سن، بہرحال پہلی شرط اے سی کہ میرا پیر او ہوئے جڑا 5 وقت دا نمازی ہوئے۔ کڈی سونی شرط ہے، 5 وقت دا میرا پیر نمازی ہوئے، انہوں میں مرشد پڑھا گا۔ دوسری شرط ہے کہ وضو کروں ہی کر کے جاوے، وضو اپنے گھروں کر کے جاوے، اگر نہ بھی گھروں کر کے جاوے تو وہ جڑا وضو دا پانی ہے نا وہ اپنے گھروں اپنے نال ہی لے کے جاوے۔ بھئی وہ دی مرضی سی، نوجوان دی کچھ بھی سوچ سکتا۔ تیسری شرط وہ دی بڑی عجیب، مینوں ایک شرط کے 5 وقت دا نمازی ہوئے، دوسری شرط کے وضو گھروں کر کے جاوے یا وضو دا پانی نال لے کے جاوے دو، تیسری شرط کے او جڑا پانی لوٹے چ لے کے جاوے نا مسجد وال، او دے لوٹے دی ٹوٹی دا منہ بھی کعبے والی ہوئے۔ وہ دی اپنی مرضی سی نا، یہ 3 نشانیاں ذہن جو سوچ کے تے ٹر پیا مرشد لبن واسطے، ٹردا اے بغداد چو گزریا نا، تو بغداد دا ایک جلائیہ سی کپڑے بنن والا، یہ 5 وقت دا نمازی سی، نمازی سی مگر قدرت خدا دی یہ مسجد دی انتظامیہ نال نہیں سی بن دی، وضو اپنے گھروں ہی کر کے آندا۔ 5 وقت دا نمازی بھی سی تے وضو بھی اپنے گھروں کر کے جا رہا۔ آج جلدی جنہ اس جلائی نے وضو کرنا بھول گیا تے انہیں پانی دا لوٹا بھریا تے ٹر پیا مسجد بن۔ ادھروں جلائیہ صاحب نماز پڑھن ٹر پہ لوٹا لے کے تے ادھروں او جڑا نوجوان مرشد لبن آیا او بھی یہ دی گلی سی آ گیا۔ او دی نظر پئی نا، کتھے چل رہے ہو بابا جی؟ جی میں نماز پڑھنا، اب پانی جی میں وضو کرنا بیٹا۔ انہیں جڑے وے لوٹے دی ٹوٹی ویکھی نا تے او دا منہ بھی کعبے والا ہے۔ انہوں خیال آیا آج تے 3 نشانیاں پوریاں ہو گئیاں نے، انہیں اس جلائے دے قدم پکڑنے تے رو کے کہنا لگا تم تے میرا پیر ہے، تسی تے میرا مرشد ہو، میں نے جلدی کرو مرید بناؤ تو تسی میرے مرشد ہو۔ جلائے کہنے لگا نوجوانہ پرے ہو جا، میں کوئی پیر شیر نہیں، میں تے بس نماز پڑھن جا رہے ہیں، بس انتظامیہ نال نہیں بن دی میری، تے میں وضو عباس سے پانی لے کے جا رہے ہیں۔ تو نوجوان اپنے عقیدے دا بڑا پکا سی، کہنے لگا نا بابا نا، تو مان یا نہ مان مگر میں تیرا ہی مرید ہوں، کیونکہ میری نشانیاں پوریاں ہو گئی ہیں۔ جلائے نو پتہ لگیا کہ انہیں جان میں چھڑنی تے کہنے لگا اچھا بیٹا اس طرح کریے کہ چلو نماز پڑھ کے یہ بعد جو پیری فقیری چلتی رہے گی، لے گیا نماز پڑھ کے آئی تے آ کے نا نوجوان کہنے لگا میری گل ہوئی جے کہ تو ہی میرا پیر ہے، میں ہی تیرا مرید ہوں۔ جلائے مان گیا، پلایا مرید لگ گیا تے کہنے لگا جی بابا جی میری ڈیوٹی تے جلایا، کہنے لگا کہ میں سارا دن کپڑے بناں گا تے تو جنگل وچ لکڑیاں کٹ کے لے کے آئی تے تو کھانا بنائی تے کھاواں گے، اے میری پیری ہے تے اے تیری مریدی ہے۔ اور سارا دن نوجوان جنگل وچ لکڑیاں کٹ کے لے کے آنیاں، اپنے مرشد دی بڑی خدمت کرنی، سارا دن انہاں نے مل کے کپڑے بھی بنانے۔ ایک دن نوجوان نے لکڑیاں دا گٹھا سر تے چکیا تے آ رہے اپنے پیر دے گھر وال تے رستے جو پیران دا پیر پہ جاندا ہے، جنہوں سمجھ آ گئی یہ بولے سبحان اللہ۔ انہیں لکڑیاں دا گٹھا سر تے اٹھایا تے اپنے پیر دے گھر وال جا رہے تے رستے جو حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ مریداں دے نال جا رہے، اے دی نگاہ پئی نا پیران دے پیر دے چہرے تے، سبحان اللہ، انہیں پردہ کیتا تے رستہ ہی بدل گیا۔ لے چلا میاں محمد بخش رحمت اللہ علیہ دربار تے، میاں صاحب رحمت اللہ علیہ ارشاد فرماتے ہیں کالے کندل زلف مہیرے چھال چلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد دل پہ کھڑیا دل میرا۔ آج یہ نگاہ پئی نا پیران دے پیر دے چہرے تے انہیں لکڑیاں دا گٹھا سٹیا تے پردہ کیتا تے انہیں رستہ بدلیا تے غوث پاک دی نگاہ دے تے پہ گئی
تے جدے تے نگاہی غوث پاک دی پہ جائے بھائی جدے تے نگاہی حضرت غوث پاک دی پہ جائے غوث پاک مریدہ نو فرمان لگے جاؤ در اینو پکڑ کے لے کے آئے جائے اگر میں ایتھے مزید لطف والی گال سناؤں وقت زیادہ ہو جائے گا میں چکے جمعہ المبارک ہے صبح حکیم صاحب بھی بیٹھے نہیں میرا نہ دیتا کبھی بڑا لے مرید پکڑ کے لے کے آئے تے چہرہ جھکایا حضرت غوث پاک فرمان لگے دنیا منو ویکھن نو ترس دی ہے ایمانداری نال دسو جڑا حسنی تے حسینی سانجا سید غوث پاک ہوئے گا کتنا نسخت آئے دے گا غوث پاک نے فرمایا مڑیا وہ دنیا منو ویکھن نو ترس دی لوگ میرے راما جو کھڑاؤں دے نہیں تے وجہ کی یہ تو منو ویکھ کے رستہ ہی بدل گیا اچھا بولو ادھر والے نوجوان ذرا تھوڑا جا تسی میرا یاسرہ پڑھو بولو سبحان اللہ غوث پاک فرمانا کہ دس میں مجھے منو ویکھ کے رستہ کیوں بدل گیا میں اس نوجوان نے نظرہ جھکائیاں نے کہنے لگا وے بابا میں کی کرا میں کسے ہور دا مریدہ میں کسے ہور دا مریدہ فرمان لگے دس منو میں کے رستہ کے بدلے آوے نوجوان کہنے لگا وے بابا جدہ تو سونا میں جدو گڑیاں تینو ویکھ لیدا مینو اپنا پیر چھڑ کے تیری غلامی کرنی پہ جانی مینو اپنا پیر چھڑ کے تیری غلامی کرنی پہ جانی سی اے تینو میں کے رستہ ہی بدل گیا غوث پاک فرمان لگے دس تیرا پیر کھاؤں کہنے لگا چلایا جڑا کپڑے بناؤں ہے وہ میرا پیر میں ہے دا مرید غوث پاک نے اپنی ملائت والی اکھ نال دیکھیا تے ہنس کے فرمان لگے نوجوانا او دا پیر بھی کوئی نہیں ولی بھی کوئی نہیں او دے پنج ویلے دا نمازی ہے تو کدا مرید بن گیا میں رو کے کہنے لگا وے بابا وہ پیر ہے یا نہیں ہے میں او دا مرید غوث پاک نے او دی معصومیت دیکھی او دا عشق دیکھیا او دا یقین دیکھیا اس نوجوان نو سینے دے نال لگایا ہنس کے فرمان لگا وے نوجوانا او دے پیر کوئی نہیں جانتے نو پیر بنا دیتا ہے او دے پیر کوئی نہیں جانتے نو ولی بنا دیتا غوث پاک نے سینے دے نال لگایا اس نوجوان نو ملائے دی منزلہ دے کروا دیتیاں انہوں ولی بنا دیتا نوجوان کہنے لگا وے بابا منو ولی بنایا ہی تیرا کی جانا میرے پیر نو بھی ولی بنا دے حضرت غوث پاک نے ایک کوئی نگاہ ماری او دے پیر نو بھی ولی بنا دیتا تے ہنس کے فرمان لگے نوجوانا کیا موجہ کریا کرو اے سادہ کی جانا ہے اساتے دیوے نال دیوائی بلنا ہے ساڑھا کی جاندہ یا ساتے دیوے نال آگو سے پاک نے بھئی اللہ کرے ساڑھے دے بھی نگاہ گو سے پاک دی میں جائے گا ایک مرید بابا جی گو سے پاک نو وضو پیا کراوے تھک گئے ہو سوا ایک بجے ویسے پوچھنا بھی نہیں چاہیے تھک گئے ہو کہ نہیں تھک گئے اچھا چلو اس طرح کرو سارے ہاتھ کھڑا کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ہون ہاتھ اٹھا کے بولو سبحانہ میں خود نہیں تھک آخری گل پھر حضرت دائیہ قلبی والا واقعہ سنا کے دعا کریے وقت کافی امید نہیں جا رہی ہے مرید وضو پیا کراوے گا اسے پاک نو بلے نصیب ہونا دے جڑے بابیاں دی نوکریاں کر دے بھلے نصیب ہونا دے جڑے بابیاں دی ڈیوٹیاں نوکریاں خدمتاں کر دے انہیں دیکھیا کہ بابا جی نے چلو چ پانی لے کے نہ تھی آسمان وال پھینکیا تے چیخ ماری مرید کہتا ہے میں بڑا حیران ہوں تھوڑی دیر بعد پھر حضرت غوث پاک نے چلو جو پانی لے کے آسمان وال پھینکیا چیخ ماری تیسری مرتبہ حضرت غوث پاک رضی اللہ عنہ نے اپنے جتیاں مبارک کھڑامہ مبارک اتاریاں تے ہوا چ پھینکیاں وہ مرید کہندا ہے کہ میں حیران ہاں کہ بابے دیاں جتیاں جاندیاں تے نظر آئیاں مگر آوندیاں کوئی نہیں نظر آئیاں کچھ ٹر گئی کہنے لگا کہ 3 دن اس بات میں گزرے تو بابا جی غوث پاک نے میں نے قریب بلایا تے فرمانا کہ جا دریائے دجلہ دے کنارے چلا جا اوتھے کوئی پردیسی آئے نے کوئی مسافر آئے نے انہوں نے جا کے اینا ہی آکھی کہ میں نے بابے 11ویں والے نے بھیجے کیڑے بابے نے بھیجے پھر بولے گا کیڑے بابے نے
ادھر جا کے آکھی کہ میرے بابے یار کے والے حضرت غوث پاک رضی اللہ عنہ نے بھیجے بس وہ جو تینوں دیون لے کے آ جائے. وہ مرید کہتا ہے کہ میں ٹریا دریا دجلہ دے کنارے آئے نا تو میں دیکھ کے حیران ہاں کہ اتنے واقعی پردیسی آئے نے کو مسافر آئے نے تے بابے جو فرمایا سے سچ ہی فرمایا سے. میاں صاحب رحمت اللہ علیہ ارشاد فرماندے نے جے رب دل دیاں جی رب دل دیاں اکھیاں دے وے پھر لاوے چانن نوروں اے بدیاں سب نظریاں کیا نیڑے کیا نوروں. خیال آیا کہ میرے بابا جی نے سچ فرمایا سی کہ اتنے کو مسافر آئے ہو گئے جا کے قافلے والے دے سردار کو بلا کے کہنے لگا جی منوں بھیجیا ہے بابے یارویں والے سے. انہوں نے پتہ لگا کہ اسے پاک دا بھیجیا ہویا مہمان آیا ہے بڑی مہمان نوازی کی بڑی خدمت بڑی تواضع کی بڑے تحفے دیتے تحائف دیتے تے نال بابا جی دیاں جتیاں بھی دیتیاں. انہیں دنہ دے بعد اپنے پیران یا بابا دی یار میں مارے دیا جتیاں دیکھیاں نا سینے نہ لگا کے کہنا گا یہ تو میرے پیر دی جتیاں. انہوں خیال آیا کہ بابا جی کو لوگ نہیں پوچھا جانا تے ہوگے نا انہوں کو نہیں پوچھ لیں کتوں آئے ہیں تے میرے بابا جی نے ہوا جو پھینکی ہے تے کہنے لگا اوے میرے بابے دیاں جتیاں کتوں لائیاں جائے. سنو کافی دے بارے دا سردار کہنے لگا کہ تینوں کی دسیے کہ آج تو 3 دن پہلے ایسے جنگل جو گزر رہے سامنے جنگل تو گزر دے سانوں پہ گئے رات ہوئی تے سانوں ڈاکو پہ گئے. ڈاکووں نے سانوں ماریا بھی ظلم بھی کیتا سارا سامان بھی لٹ کے ڈاکو ٹورے تے مینوں بابا یار بھی مالا یاد آ گیا. مینوں اپنا بابا یاد آ گیا. کہنے لگا ڈاکو سارا سامان لے کے ٹورے میں بغداد ول منہ کر لیا. رو کے کہنے لگا سنو فریاد پیرانا دیا سنو فریاد پیرا دیا پیرا میری عرض سنی کن تھر کے در کے ہو شاہ جلانی محبوب سبحانی میری خبر لیو چھٹ کر کے ہو بس شاہ جلانی شاہ جلانی محبوب سبحانی شاہ جلانی. بابا ایک بار ساتھی بھی سن لے تیرا جانا کچھ نہیں سادہ کم بڑھ جانا مل کے سارے پڑھ لو شاہ جلانی محبوب سبحانی میری خبر لیو جت کر کے او پیر جنا
वे आने वाले तेनों की दसां आज तो 3 दिन पहले सानू डोर चोर के डाकू फे गए सारा सामान लुट के तुर पे मैं बगदाद वाल मुंह कर ले पापे नु याद कीता मैं अर्ज कीती बाबा जे कुमारे थे आ जाए बाबा तेरा थे जाना गुजरे साडा काम वाले जाना आई रो के कह लगाओ मैं बाबे 11वीं वाले नु बुलाया मेरा बाबा आप ते नहीं आया बाबे दी जुतियां आ गईयां बाबे से पाक दी जुतियां आओगे उन्हां चोरां दे सिर च पटाख वजदियां ने उन डाकू दौड़न लगे दौड़िया ना जावे सारे डाकुओं ने सारा सामान सुट दिता डाकुओं ने सरदार ने मुड़ के देखिया कह लगाया उन वाले लगदा तुहाडे पीछे कोई है वे लगदा तुहाडे पीछे कोई है वे अज लोग कहते ने इन्हां वलियां ने किसे दी की मदद करनी है ओ चलियो वली ते एक पासे रह गए जे मदद करन ते आवन इन्हां दी जुतियां भी कर लेंदियां ने जे मदद करन ते नारा रिसालत नारा हैदरी नारा गौसिया जे मदद करन ते आवन ते बुजुर्गां दी जुतियां भी मदद कर लेंदियां समझ आई तो याद है हजरत दाता साहब रहमतुल्लाह अलैह वो दूध वाला वाकया थे वो जादूगर उड़न वाला वाकया थे जुतियां वाला वाकया हुण इत्थे बोलो सुभान अल्लाह ताइयों ते आशिक बोल के कहंदा बंदे रब दे नजर करके तकदीर बदल दे बंदे रब दे अच्छा सारे का कीदा है ना थोड़ी देर वास्ते सारे हाथ उठाओ मिल के पढ़ना है उठाओ सारे हाथ भाई थोड़ी देर वास्ते मिल के पढ़ लो बंदे रब दे नजर करके तकदीर बदल दे बंदे रब दे नजर करके सारे पढ़ो यार दुआ करिए पढ़ो सारे मिलके बंदे रब दे तकदीर बदल दे बंदे रब दे नजर करके तकदीर बदल दे लिखी हुई कलम वाली तहरीर बदल दे मदद करन ते अमल इन्हां दी जुतियां दी मदद करन को आ जांदियां को बुलावन वाला तो होवे ना आओ एक शेर हजरत सकी बुल्ले शाह कसूरी रहमतुल्लाह अलैह सुना के आखिरी 5 मिनट हजरत दाहिया कलमी वाला वाकया सुना हुन लै चला पीर बुल्ले शाह दे दरबार ते दादी बोलो सुभान अल्लाह उच्ची बोलो हाफिज अहमद साहब यकीनन लंगर शंगर ते होएगा ना बेशक भाई बेशक बोलो सुभान अल्लाह यार बुल्ले शाह रहमतुल्लाह अलैह फरमाते हैं इश्क करदा सदा अपनी मर्जी दे कम इश्क करदा सदा अपनी मर्जी दे कम नायरा में खुदा ना तुरावे खुदा इश्क करदा सदा भाई अपनी मर्जी दे कम नायरा में खुदा ना तुरावे खुदा के जिथे जावे झुका देवे आशिक नाम सिर नायका बातना करबला
عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ پورا ویکھدا آؤ گرامی قدر حضرات اگر دعا کہندے ہو تو دعا کر دینے چلو بھئی آخری 5 منٹ میں سنائے دے پہلی مرتبہ ہی کونین دیوالی مدینہ طیبہ دی گلی چ جا رہی ایک سونا جا نوجوان میرے نبی نو ملیا ایڈا سونا ایڈا سونا ایڈا سونا کہ سونے نو سونا لگ گیا حضرت علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں کہ نام ہونا دا دائیہ قلبی مدینہ کی طیبہ دے قریب کے گاؤں میں وہ دے گاؤں دے اندر بہت بڑے چودھری نے ذمہ ہے کھلا دے بغار دے مالک دی 700 یا 750 افراد دے قبیلے دے سردار نے دائیہ قلبی آج سونے نو سونا لگ گیا اتنا حسن اللہ نے عطا فرمایا کہ آپ دے پیٹ دیا عورتاں بھی دروازے دے پیچھے چھوپ کے دیکھ دیا نے کہ کدوں گزرے دی اسی بھی دیکھ لئیے آج سونے نے دیکھ لیا میرے نبی نے دیکھے نا تھے رات آکے دعا واسطے ہاتھ اٹھائی تے دائیہ قلبی یاد آ گیا سبحان اللہ محمد جو رو کر دعا مانگتے محمد جو رو کر دعا مانگتے محمد جو رو کر دعا مانگتے خدا سے خدا جان کیا مانگتے خدا سے خدا جان کیا مانگتے الہی رحم کر امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ادھی رات میں دے ہاتھ میں دنیا والے اٹھائے نا نبی کریم نے دائیہ قلبی یاد آ گیا تھے عرض کے دے یاد آ گیا سوچ ہے نا ساکھی نہیں کہ دوزے کو بھی دے ساڑے گا انہوں میری غلامی عطا کر میں انہوں جنتی بناوا اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے ادھی رات میں دعا کی تھی حضور کی دعا سے بھی جا کے دائیہ قلبی دے کلیجے دے جا رہی صبح ہوئی دائیہ قلبی رو دے میرے نبی نے بارگاہ بنا رہی قریب بیٹھ کے عرض کرتی اے کملی والے میں نے پیغام تے سناؤ نا جڑا تہاڈے اللہ نے تمہانو دے کے بھیجی ہو گیا حضور نے اللہ دی وحدانیت اور اپنی ختم رسالت کا پیغام سنایا عرض کی کملی والے میں کلمہ تے پاڑی دماں مگر میں گناہ یہ نہیں کر بیٹھا کہ تیرا رب ہو رہے میں نے معاف نہ حضور فرمایا کہ دائیہ تُسے میرا کلمہ پڑھو میرا سے میرے رب دا ایگریمنٹ ہو چکے ہیں جڑا میرا ہو جائے رب کچھ نہیں رکھے گا جڑا ہوئی محمد نہ جاوے دائیہ قلبی نے کلمہ پڑھیا مگر اکھیاں اتھونا دی لڑی حضور فرمایا کلمہ پڑھ کے بھی رونا ہے عرض کی یا رسول اللہ کچھ گناہ میں دے یاد آ رہے ہیں کہ رب ہو رہے معافی نہ کرے میرے نبی نے فرمایا سناؤ عرض کی اے کملی والے اے محبوبہ میں اپنے قبیلے دا سردار 750 یا 700 افراد دے قبیلے دا سردار سے اسی اپنے قبیلے سے اپنے پنڈ سے اپنے علاقے سے رواج بنایا ہے کہ پتر پالنے نے تے بیٹیاں نہیں پالنیاں بیٹیاں زندہ ہی دفن کری جانی کہنے لگا کملی والے اپنے پنڈ دیاں قبیلے دیاں 70 بچیاں میں اپنے انہاں ہتھاں دے نال زندہ ہی دفن کیتیاں ہوئیاں نے گاؤں لیڈر دے رہن والے خود جواب تو آمن والے میرے نبی نے سنیا حضور دیاں اکھیاں دے چھم چھم اتھروں دی بڑی لگ گئی ادھر میرے نبی دی اکھیاں چ اتھرو آئی ادھر جبریل امین نے آ کے عرض کی یا رسول اللہ اللہ فرماتا سونیا تو نہ رو اینو کہ اگوں نہ کریں پچھلے ساریاں دی معافی ہے دائیہ قلبی میرے نبی نے فرمایا چلو رو نہ اگوں نہ کریا جے اللہ فرماتا ہے معافی مل گئی مگر پھر بھی رو رہے حضور فرمایا معافی بھی مل گئی پھر بھی رونا ہے عرض کی یا رسول اللہ اجے بھی ایک گناہ میرا یاد ہے کہ رہ کے یاد آ رہا میرے نبی نے فرمایا وہ بھی سنا یا رسول اللہ کہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں آپ زندہ اپنے ہاتھاں نال کیتیاں میرے اپنے گھر بچی یا بچے دی پیدائش دا ویلا آیا نا
تو میں اپنی بچے دی پیدائش دے میرے تو پہلے اپنے پنڈ تو اپنے علاقے تو باہر کئی سالہ واسطے کاروبار دے معاملے سے تجارت کرنے جانا سی. اپنی بیوی نو میں اپنے قریب بٹھایا تو میں انہوں بڑی پکی طرح سمجھایا کہ تینوں ساڑھے رواجہ کا پتہ ہے پتر ہویا تے پالنا ہے, بیٹی ہوئی تے نہ پالی کسے غلام نو دے کے زندہ ہی دفن جنگل ہی کروا دے دی. یا رسول اللہ میں اپنے بیوی نو پکی طرح سمجھا کے تجارت واسطے گیا. کئی سالہ دے بعد میں واپس آ کے نا اپنے گھر دا دروازہ کھڑکایا. ایک نکی جی سونی جی بچی نے میرے گھر دا بوہا کھولیا. میں حیران کہ ساڑھے قبیلے تے رواج ہی نہیں ہے بچی کی لیے کتوں آ گئی میرے گھر بچے. تو میں انہوں پوچھا تو کون ہے؟ انہوں اپنے باپ تے ہو رہے کنہ کو ناز سے بھائی شان صاحب بڑے ناز نال کہنے لگے تینوں نہیں پتا میں اپنے ابو دی تھی ہوں, میں اپنے ابو دی بیٹی ہوں, میں گھر دے مالک دی تھی ہوں. انہاں بیٹیاں نو اپنے پیونا کے کنے مان ہوتے رہے کنے ناز ہوتے رہے. آج بھی جوان بیٹیاں جوان بیرہ کو نہیں مانگ دیاں کہ میریاں پابیاں تو ڈر تو ہو رہے میرا بیر نہ ہی کاری دوے. اپنے بڑیرے باپ تو مانگ دیاں نے کہ مونا نہ کر دیتی بڑیرے پیو دے دیر نہ نہیں کرنی. انہوں اپنے ابے تے ہو رہے کنہ کو مان سی بڑے ناز نہ کہہ لگے میں اپنے ابو دی تھی ہوں, میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی کملی والا ہے انہیں اتنا آکھیا نا کہ میں گھر دے مالک دی بیٹی ہوں تے میرے لباں جو نکل گیا جے تم گھر دے مالک دی تھی ہیں تے اس گھر دا مالک تے پھر میں ہوں. عرض کی تھی کملی والا میں انہیں آکھیا بچی نے میری اندر نو جفا مار دیا. بچی کہنے لگے وے بابا اندر آ جا بے بابا میں تے تیریاں راوائیوں ڈیکھ دے رہی ہوں تے بابا میں تے تینوں باجائی مار دی رہی ہوں. عرض کی دی کملی والا بچی نے میری لتانوں جفا مارے آؤں, میں اس بچی نو تھکا مارے آؤں. او دی ماں نو پوچھیا دا سے بچی کون ہے؟ او دی ماں کہنے لگی دائیا تیری بیٹی ہے. عرض کی دی کملی والے او بچی دی صورت بھی بڑی پیاری سی, او دی شکل و صورت بھی میرے نال میری دی سی. میرے خون نے کھولا مارے آؤں کہ دائیا دو گھڑیاں بیٹی نو سینے دینا لگا لے. کہ دائیا تیرا ہی خون ہے دو گھڑیاں اپنی دین دے پیماری کر لے. عرض کی دی کملی والے آؤ مگر پھر منو خیال آیا لوگاں دیا 70 بیٹیاں زندہ دفن میں کیتیاں ہویاں نے. آدھی اپنی بیٹی نو پیار کی جاؤ لوگاں نے میرے ماں نے ساڑیاں دفن کر کے اپنی نو پیار پہ کر دا ہوئے. عرض کی دی کملی والے آؤ او دی ماں نو آکھے نو جلدی نو تیار کر دے میں جلدی نہ دے نو زندہ دفن کرے آوام. لوگ میرے بیٹی دا باپ نہ آیا کھن او دی ماں نے میرے قدم پکڑ لے رو کے کہنے لگے بے دائیا مرینا دائیا تیری بیٹی اپنی ماں دی جانی دائیا میری بیٹی نو مارے اے ماں بھی مر جائے گی. عرض کی دی کملی والے میں نو ترسنا آیا میں او دی ماں نو بھی تھکا مارے اپنی بیٹی نو دامن جو پکڑ کے جنگل والے لے کے جا رہے ہیں کہ جلدی نہ اپنی دھی دی قبر بنا کے زندہ دفن کرے اس بیٹی نو نہیں پتا میرا باپ امی نو دفن کر لے کے جا رہے ہیں. وہ بچی نو چاہ جننے میرا یا کوئی کھارے آیا وے میرا باپ بڑے سالہ بعد کھارے آ گیا تے بچی راج مٹھیاں مٹھیاں گلا کر دیئے. عرض کی دی کملی والے میں بچی نو گھوڑ دئی کوئی نہیں. بچی کہہ دی وے بابا بڑے سالہ بعد آیا وے بابا چل مینوں نان گئی لے جا بابا میرے کول کھلونا کوئی نہیں بازار لے جا کھلونے لے دے. تے بچی کہہ دی وے بابا میرے کول جوڑا کوئی نہیں مینوں نویں جوڑے لے دے. عرض کی دی کملی والے بچی گلا کری جا رہی میں اپنی بیٹی دے نال بول دئی کوئی نہیں. جڑے میرے جنگل آیا میں اپنی بیٹی نو ڈوبے بٹھا دیتا اپنی نمانی دھی دے سامنے اودی قبر پہ کھودنا. بچی نو نہیں پتا میرا باپ میری قبر تیار کر دے. عرض کی دی کملی والے جب مینوں پسینہ آوندا میری بیٹی اپنی چادر دے نال میرا پسینہ صاف کرنے آوندی ہے. کدی کدی میری دھی مینوں پانی پلانے آوندی ہے. نالے کدی وے بابا بڑے سادہ دا تھکیاں کھانے آئے آندیا کام کاج شروع کر لے لی. چل وے بابا گھر چل کے آرام کرنے آؤ
باقی دا کم کر لیا کہ تم اکٹھے کر لوا گے عرض کی دی کملی والے میرے ترسنا رہا نہیں آ رہا میں اپنی بیٹی دی قبر بنائی جا رہا جب میرے قبر تیار ہو گئی میری بیٹی میرے قریب آئی میں اپنی نمانی دھکا مارے قبر دے اندر میں اپنی بیٹی نو دھکا مارے میری نمانی دیا چیخاں نکل گئی رو کے کہنی وہ بابا مینوں ماری نہ بابا مینوں ماری نہ بابا میری صورت چنگی نہیں لگی بابا میں وعدہ کر رہی ہوں ساری زندگی تیرے سامنے نہیں آواں گی بابا میں تیرے کولو کھلونے بھی نہیں منگدی بابا میں تیرے کولو جوڑے بھی نہیں منگدی بابا بس ماری نہ جدوں پیٹ والے پتراں نال پیار کردے رہے بابا مینوں تے تیریاں یاداں آؤندیاں رہیاں نے بابا آ گیا مینوں ماری نہ بابا مینوں ماری نہ عرض کی دی کملی والے میں قبر بنائی جا رہا میری نیوانی تھی بابا بابا کری جا رہی عرض کی دی کملی والے آج بھی رات رو بستر تے لیٹا میری بیٹی دیا بابا بابا دیا آوازہ میرے کرنا سے گونج دیا ہے عرض کی دی کملی والے راتاں دی نیند مک گئی میرے دلوں دا سکون مک گیا آج بھی ہو دیا آوازہ میرے سامنے نہیں ہو دیں دیا راتاں والے آج بھی بڑے باپ جدو رات ادھینو کھارے آؤ دینے آج بھی جوان پتر سوتے رہنے آج بھی کدے کدے جوان بیٹیاں ہی پیو دا رکھتا جو ڈیک دیا ہونے آج بھی جوان پتر پیوہ دے سینے نہیں لگ دے آج بھی کدے کدے جوان بیٹیاں باپ دے سینے نہ لگ دیا ہونے عرض کی دی کملی والے میں قبر بنائی جا رہا میری بیٹی نے ہاتھ جوڑ کے عرض کی دی بابا تیری بیٹیاں مار کے جانا آئی میں نہیں کہندی ماری نہ تے بابا مینوں اینا ہی دس جا میرا قصور کی ہے عرض کی دی کملی والے میں بھول دئی کوئی نہیں قبر بنائی جا رہا جڑے میرے قبر تیار ہوندے قریب آ گئی میری بیٹی نے آسمان وال ویکھیا رو کے کہن لگی وے نیلی چھت والے انہاں دھیاں نوں پیدا ہی کیوں کرنا میں کدوں تک مردیاں رواں گیاں انہاں بیٹیاں نوں پیدا ہی کیوں کرنا میں عرض کی دی کملی والے میری بیٹی کہنے لگی وے ربا میں سنیا ایک تیرا آخری نبی بھی آنا ہوئے جنہیں آگے بیٹھنے کو پیار کرنا ہوئے جنہیں آگے دھیاں نو عزتہ دینیاں نے رو کے کہنے لگی میں آنے والے میں ذرا جلدی آ جاؤ دیکھنے نکیاں دھیاں مر چلیاں ہونے عرض کی دی کملی والے اندر سنا ہوئے آیا میں بیٹی دی قبر بنا کے گھر والے آ گیا میرے آقا نے سنیا حضور روح پہ صحابہ دیا چیخاں نکل گئیاں کس نے آکے بیٹا یا چپ کر جا کیوں ساڑے نبی روپیہ روانہ میں میرے آقا فرمایا دایا ایک باری پھر اس بچی دی گل سنا وہ جڑی محمد دیا اڑی کا کر دی ٹر گئی میں نے ایک مرتبہ پھر اس بچی دی گل سنا جڑی میری اڑی کا کر دی ٹر گئی دایا قلبی نے دوسری بار سنائی میرے نبی نے فرمایا ایک بار پھر سنا 3 مرتبہ گل سنی میرے نبی نے لاہور دے رہن والے حضور نے فرمایا بیٹیاں نو بوجھ سمجھن والے ہو تے دھیاں نال پیار نہ کرنے والے ہو حضور نے فرمایا کہ جنہوں رب 2 یا 3 بیٹیاں دوے میرے نبی نے فرمایا انہاں نو میری سنت سمجھ کے پیار نال پالے میرے نبی نے ید اللہ والا ہاتھ فضا چ لہرا کے نا دونوں انگلیاں نو جوڑ کے فرمایا جڑا بیٹیاں نو پیار کرے وہ قیامت والے دن جنت وچ میرے نال ایویں ہوے گا جے میں شہادت دی انگلی تے نال والی انگلی انہاں بیٹیاں نو میرے نبی نے رحمت بنا دیتا تے جنت دی ٹکٹ بنا دیتا تاں میں عاشق بول کے کہندا دھیاں پرویز بے بابل تے پتران لئی جاگیران اے چپ رہنا منہ کچھ نہ کہنا انہاں دھیاں تقدیراں
آخر میں پوری انتظامیہ نے مبارکباد دے اللہ نے انہوں نے توفیق عطا فرمائی کہ نبی کریم نے ذکر دی محفل اور حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی یاد اتنی خوبصورت محفل کا اہتمام فرمایا. یہ بھی خوش نصیب نے کہ تسی بھی بڑے خوش بخت ہو اپنے اپنے گھراں تو اپنے بستریاں تو اٹھ کے اپنے مصروفیات جو وقت نکال کے نبی کریم دے اس بزم دے اندر تسا حاضر ہوئی ہو. یاد رکھیے گا تسا اتنے بیٹھ کے جتنے سانس لے نے انہی عبادتیں لکھے گئے جنہوں نے قبر و حشر دے اندر کام آنا ہے. پروردگار ہر سال دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائی. میرے چھوٹے بھائی محمد شان قادری صاحب نے مجھے حکم فرمایا ساڑھی بھی حاضری ہو گئی. پروردگار ننے منے جتنے بھی بچے بیٹھے نے اللہ کریم سارے دی حاضری قبول و منظور فرمائے. رانا حکیم صاحب بڑی دیر تو تشریف فرمانے. اللہ کریم انہاں دی بزرگی سلامت رکھے, انہاں دی آل اولاد انہاں دا سایہ شفقت ساڈے تے بھی اللہ کریم سلامت رکھے. وما علینا الا البلاغ المبین. صدق اللہ.